سچ راو دیویا وا گل سجنا دے پاسی ایدیا کدی من دزاریاں آپ کرے نائے کدی گال کرے نیا سی ایدیا اکنان بادشاہ بنائی نائے او مالکا اکنان ہوا داج جگہ نائے کا سی ایدیا اکنان گار نصیب کی تائیا اکنان خوتار وکھئی نا جنگال دیواسی ایدیا یزید جامعہ بیچا جنات دیا بلوچ موسیٰ آدائی ہمارے اتریں پیاسے دیا وا گزرتا تیریا مالکا سانوہ پیا چدے میں ٹیک دلا سی ایدیا وہ ایمان کسے دینا ہوا ربائی کھا توانو دا سمائی گالا پھولا سے آئی دی چھاڑ دے ویڑ یتی وگائن کاج دیا گزرے ٹیمڑ یاد کرے نیا ساتھو گڑیاں گزیر گیاں ساتھ دیا ہون جرانے کئی نوی کی او دسا اندر گبلیا کھلیاں ماچ دیا پتن کی دواگ جیسا جان مو دیا دیا ساڑی اراؤن کبان گاڑ جوانی دواچ دیا تردیان وائل گدر آئے گیا مو مینو گلیا بھلیا نکمڑ و صد چائک دیا کنڈیا دو دیا توائے چکی دیا ٹھگا وہ دی دیا پٹیا کوئی نک بندا وہ اوزائک مڑ کئی سارگ پھاٹ دیا یدو رلیا ہی و صدیا سیا اے ادھورتی مال بودیان جاٹ دیان وہ ایمان کسے دجین آئے وہ آرا ہوا بائی کھا ویوچ گلی دکھلائی کھا وہ ملی آئی گھوڑ گلا چکر آئی ساچ دیان آئی جانی نو شوک باغ دیا مینم ओए बेच बुटाई सोक चैन दा पहले सोरी लाए तो नबी पाक नूं ओए मोड़ जिकार करिए चाई असान हुसैन दा ओ राय खला दायक भैये اوہی دنو واقعہ دا سہکار بلا دے گزرے ٹیم دا اوہ دا گھر جگین سلام دے اوہی جیڑا گھر جاوے دا جانا دیا حسین دا جیڑی اکھی دیر جا جو اترو آئین مول بوسی دیر ایک گائی انین دا کدی تو برداش گار لئی دو تینو دو کد سگار بلا دیئی امین دا دنیا دیو تے سابری کے ناس دا گئی اینا اوہی مول بوسی آئی نوہی پچھے دیرے کے گائی انین دا اوہی مانگ سے یو تجین دا وطنائیں ایک میاری اٹی وہ پچھا جاوی اے باغ مدینے موسیٰ لائے لئیے نبی دے پائے گا نیلین دا سیئے نال دیا اورال کے جامنا وہ او جائی بھی ایک یاوی اے پھر شاہ جی منا
لك ما دنيا لديه وبيديه كانوا واري عائلك يارن ولا سون داي ودي منا پکھی میں رنگ رنگ دی اور ویڑ ٹھی اینا میرا کروڑی ادوتی اے مانا منی بڑائی او کرڑ پیر دسن دیو او آئی تے نو دے پاٹی آئی سی بڑا سیاڑی اگیا دے گئی اینا کسے چنگے دے لاڑ لگی اے جولا موتیاں دے نالا بری بڑا وے پڑے سانگے چو کھٹی کائن لبدیو اویا ایتی اویا گلا گھاٹ مٹی بڑا جیڑا واگ پر دیے سدا اتھے جانی بلو چمو سے آدھا ہو اویا ای اونا دیے سدا کوئی نی مار پر دی بڑا تانا کی اڑا ویچ تو روز گیو وا گئے گائے بول گار دو اونا ای کوئی نی آل پوچھی بڑا ادریو ایتا گلا نیت سنے ایک ویر چمار پھر پھر آئی تیرے ملیا جھوٹا سانگا پھر گڑی بڑا میری ماں فاضلہ میں نو کاس لگی ہے سجنا پھٹیاں دی ادھون کلارت شور آئی میں جدو نگری جا کڑھی اچھی آدھی سدکے جا اچھی کھولوں جنا بال پی سمدیا لچیا دیا مت والنی آیا اللہ کی اڈی سنگات منائی بندیا سوچیا دیا مائی گل لکھ پروانی سمجھ نہ لگی ہے مینو نہ رکیا دیا آدی مرشد صادق کھوج کرایا سمجھ لگ گئی اندھیر چور لکیا دیا مینو کائن لوڑ خلاف دیا باویں لوکے راہ گلا بنے جتیاں دیا اندارا بنے مرشد دا گلی چھڑنا جسا راکھی کریے پیران دے ہی کتیاں دیا آیاتی نہ رہی نال کسے دے سمجھ نہ لگنا نسا کھٹیاں دیا جیند مان کسے دے اتھے وتے نئے ایک واری اور بھائے مان بھی میرے سنیا پیرا سندار دے اتھے جھکیا بھی چھاڑ لے ویڑی میری میں جاؤں پینڈ تیرے نوں جو ایک رات نیری آئی نورا نہ جانا میں کیویں جس مائی نیری نوں دلیل روز کریں دی رہیوں جے دکھان کے گتھے گھیرے نوں ایک مینو لگ دے کھنڈی کار گہن دعا کون ونڈ دعا کھا میرے نوں تو کیا رائے گیا اکھی میری آئین سو جان جا پینڈا گھار لے میرے نوں
واغ گیا سجنا اے تو پیچھے مال منجی لئی آئی سجان کدون مرے سن پھیرے اینوں سٹ واغ گیا سجنا دیا کھا جا دیا اینم جیوے شکاری سٹین جال مٹے دینوں چار گلا جاگ تھیاں اینم او دے تو اگ کے تی سجان گوا گا نیرے نوں واہ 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 آو دل جے کے جاویے واہ بہت کبیر دیا واہ تینوں کدی موڑ سنائی سام اکال شرم میش خیال جڑے نوں مینوں خیری مالک کی تھی آئینم جدو کسور میں پیرا دے پیرا وڈے نوں تو کل اللہ دی کار کے جوڑ ملو جو موسام اوہ لگ دلا ونائی بیڑ تیرے نوں ایند مان کسے دے اوت وطنائیم ایک واری مار پھیرا لگدا میں تینو سمجھا او کدی ترو ٹو گئی دعا او پیچھے اند میل ستھیڑ نو اکھی تیری گیڑیاں سونیاں کیڑی اچھی نہ رکھی دیا ایشان اوئے صدقے نہ رکھی تو جاواں جنا رکھی دے نال جانے آم اوئے اکھی تیریاں جے سبنایاں ہویاں اوئے او دا لاکھ لاکھ یار سانے آم انہاں رکھی دنیا تو کچھ نہیں او کھٹنا جنہاں شہید کیتا چاہے بالن دانے آم اکھی چھنگیاں اوے رایا گیا اینام اوئی جنہ نبی پاک دا حالی آئی امان فرمانے آم موڑ کی چھنگیاں اوے رایا اینام جنہاں اللہ دا پڑھ دا پاک قرآنے آم قداری نہ رکھی دا کھولو من دا دے پوچھو آم اوئی جنہ نو بھی نہ دیتا جا بہو نقصانے آم تو ایک واری اکھی دے آسانو آم اوئی ساڑا ڈاڈا دا دل پریشانے آم اکھی دے کے یار منالا بھولے آم تو کارے اکھی تو جانا قربانے رکھی تیری کھیڑیاں سونیاں اینام میں کرا روزا پکارا نوام تینو میں ویکھ کے ٹھردا رانا جیویں آیا بول بول نٹھائی افول گلزارا نوام اکھی تیریاں دیاں دھوما ویچ جان دے پیاں ہویاں اوہی میں آیا نرایا سون وجکارا نوام تم ایک واری دے سان ساڑے آن دے اتیا میں آم اوہی میں سوری رکھنا پنجات بارا نوام دار تیرے دا سوالی بڑھ دا ہونا سکھیا شالا یووی اوی پی خیر سردارا نوام دار تو اڈو نا چکیام او دا جا کول رکھیا رکھد مات گارا نوام ایک دن اٹی جا سنے رکھیا اوہی بلوچ موسیٰ دا پیچھے حکومہ کوئی نہیں اوڑنا آیا نیت پیانا چلا دیا تارا نوام کٹے دا پا لیکنو گدا وسائیام تو تا ایک علاج دے اندر کرے نا شفا بیمارا نوام آمانو دن نالن
رسی باندھے اوے آج رمضان جوتے دیا چنگیا جا سا دیکھ منگارا نوں او جیندا مان کس دے اُتے وتنا اے او راو باؤں جیویں آئی توڑا دی گیر پویو میل دکھے او راو موڑ موارا نوں سجنا دا جوڑ اللہ
اللہ یار کانو آئڑا یو اگال کرنا
لوار گنڈی سٹن آل نیواب گئے ہم آنکھاں جیڑ گئے دوات ناٹے آئین ہم آبنے جانے بند سنگتو مکاب گئے ہم ساڑی آیا پین جینا نوام اوگ سادو نانو آئین ہم جوت جائی او مندے ویچ مٹی دے مون لکاب گئے ہم جیوانو نمدین دے کوئی نہیں ہم دے ہم وجلانے ہم بلوچ موسا آدائی جینا دے موری مارا بھیرا ہو گئے ہم جیند مان کسے دے اتے وطن آئے ہم یک یری چھ مارے بھیا ایرائی سانو پھٹیا میں کت دیا روح بھی آئے گئے تیریاں کیڑیاں سونیاں چھپرا تمبو تان چام اوئی اکھی تیریاں فاٹ چاکی تیوئنا اوئی تو سانو کے داس سے آنے چام جیڑ دارو تو لئی وطنایاں اوہی کامے نہیں آونے اوہ پرا راکھ سیرانے چام اکھی تیریاں تو بھی نہ سیرائی نہیں ہو سکتے آم اوہی تو ساڑے رون اولا ٹھکانے چام یہڑ واگ دے ساں تو جامین کدیو نہیں ہٹ دے آم اوہی بھامے نہیں تھے جیڑی اوہی کی ماری اوہ ساتھ نہیں مانے چام جیندہ مان کی سیدے ہوتے وطن آیا بھمی پچھام یڑی پردیس دے ہوتے کھدی نہ گتی ڈیلا پرانے جاکھی تیری کھیڑیاں سوڑیاں واغ موران دیا نیام مینو وگلے سارے بول گیا نیسا بیرا اوہی میں اکھی تیریاں دے گینا ہوں لاگ دینا نیام اے دندہ گھار دا کوئی نہیں کران دے دیا اوہی روز بڑے دیا ہائنا تانیام ایک دن اٹھی جا سنے دکھیا جدو آنا عمری کیا آئی ساد پیانے سانجا جالے نظیر نہیں آندے اوزو ملی بیٹھے نشر وجلانا ہوں دیس بگانے چاڑ چاڑ کے نظر ہی مارا نگم شری کو دوڑ پیان دے اینو اوزی ناتھ بندی رہی آو کانے آم اے تو ٹور اللہ یار وہ بھی گئے اینا تو ٹور سامی ہی جاوڑانے کوڑی دنیا دے جاوڑنے اینا چھاڑو کھل کھانے اجندہ مان کس دے ہوتے وطن آئے وہ آرام باؤں جی بھی آئے پردیس دے ہوتی آئے کی ایڑے بیٹھا آئے کاربان آئے سوئینا بندہ لگ دے Yeah.
لگدا میں دوے نو کار ہو جانا اجڑے کان لگدے دی چھائی ویکھے امرود تے آج گا دی او سنو کار ہو جانا شاباش شاباش اجڑے پیڑی آبڑی تی اس برائے بال گسے ایک رات وہ بندہ بھی ہوتا ہے جیڑے کی تینو پائر چڑھ جاتا وہ آئی تو تلی بیچ پیڑ نے ٹیک گال کلے نو تو بکھرانیا بوک پہ کرتا بولتا کوئی نی کر سجنا تن تی چھاڑ بھی راستا جلاڑے نٹے ڈار چالیا نٹھے کے باغ پر اس روتے جائے بھی جتنی رمضان گردا بان ہو جانی اسے جان بولو چمول سے آئے تو کدی کسی نے بیچے گال کلے دو تو موک جانی ہو آئے تو کتا نے کینی اندر بیچے جیتا وطن آئے تو ایک ویری ہٹی ہو پچھا کانوانی گڑی کمانے جاندے موکان دیش بندے گوری نے کنی سوڑی لگ دیو آئی تا سیر تا بودی ککی آوان ابھی چھڑ گیا نی بینو سیالا سوڑ نہ لگ دیے لیکی سائیو لے ان پالا ہی کنی دیے بطی آوان میں تو آئے سے جان باس پیو سیڑا راب مسیح تے چاہنے کٹیا میں نے شیوائی او پرو نو او آئی تے چنگے سجن کنی آئیڑو پٹیا ایلے میں تو بائی کے سوچے دی رہیو با سجن سے تائی کیوں میں نی بکیا چال چال کے سندرانی نظری ہو مارا ایسے جان میں نوائے صبح کرانے نگل کوئی نم دو آئی تیے کنو روئے کون یار تھکی آیا میں تو مانگے بول خرید ہو لیسا اید نالے دیکھ آئی تو لے مان سے درتی آیا میں تے کئی نو دیا میں رو سنا میں بلوان چمول سے یاد وہ اور آئی تے گا دیا راب جدا یگتی آیا اور اوڑ تا ملائی کے لاغ میں دیا ایڑا اچھا مان لے گلا لوکا دیا این کتی آنے اے سچی آن اے سجان میں نو اے بچار گئے وہ دوران کانو اپنا چنگا وہ چنگا وہ پردی گڑیاں کھٹیا میرے مائیں گالا کمی آیا اتے سونیا لگن فلیا نال نند میری سنگتا بندے کول پٹی جاندے نو کلیا اسی تو کدی والی ملکاں دی آسے سجنا مینو نانگ چکیتا ہون غریبیاں سوائی آئن جھلیا کھیتی گئی کھیڑ خوڑکنی آئینا سسی رنگیاں ویج تھلان دے رولیا چاڑ چاڑ کلمیاں نظری مارا
كي سنغار هو رينيا ويكي ابن ماي لو تغتي عين بوليا في اخري اين نام ساده هتي بان ديا غتن دو چوليا جنان مارا دیش دی ہووی مار ویلی آئینا تے دارو ہٹی کی اینا لکھ دینے آئی گھلی آ اے تو واگ گئے تو پیچھے آ اے بند پانی کوئی نی گتے آ لٹم یہ جنگال دیرانی آ اینو کھلی آ جنان دے گوگرا سجان واگ بھنینا مند آل مونا اندر ٹھئی او اونا اے ہون گلن بکایا نو گلیا تیرے توٹ گئے دی شیر من مثال دے چھن دینا ناری اونا نو خطر گھیڑے جنان ایک نو ایک منیا نینگری چاڑ ہوتے کھنڈے دے دنیا آئی چھاڑ یا چھائی روین وکی میں ایری آئی ہیلوں کی پسار کریں دے ریکھ میں جو گیا پتری میری شرف یا گیا سنجان وان جلیں دے مویا نال مندہ کوئی نہیں مردہ نواز دوگ سجن دے مار گتیں دے چنگ سجن کی دیاں پٹیاں ہم دینا کنی علمائی جو کی دیانا مرین دے آئی ہیرا سچ کیا گا لڈونا بڑھ دیو اوہی آئی سجن و تیر مچھی دے وانا تلین دے وہ میں گلے سجن کلین دیا تیزار جلین دیا جنانو چھلیاں دودھ پیوئی نیبتیا ایک دی منجی موجا دی جان ڈکین دے یہ لڑ دیانیاں جاٹ نانی بچھ دے آئے جو بھومی ایلی نظر سالو تو پین جھوکا لدین دے میری انہیں ایک نو منیو اوہی آئے Yeah.
ਅੜਾੜਾ ਉੱਚੀ ਆਵੇ ਅੜਦਾ ਸੋਚ